أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عظیم الشان میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 11واں سپارہ، سورت دا نام سورہ توبہ، سورت دا آخری مقام. اللہ والو، اج دا اے عظیم الشان فقید المثال پروگرام جو کہ عزیزم برادر محمد عمران صاحب دے درس نظامی دی سند حاصل کرن دے موقع تے، فارغ التحصیل ہون دے موقع تے اس خوشی دے موقع تے منعقد کیتا گیا ہے. میری دل دیاں اتھاہ گہرائیاں چو دعا ہے کہ اللہ انہاں نو اپنے دین دا مبلغ بنا، اللہ اپنے دین واسطے قبول فرما لے. میرے تو قبل میرے مسلک میری جماعت دے علماء خطبہ، میری مراد حضرت مولانا محمد صادق صاحب، نوجوان خطیب مولانا محمد امین صاحب، دیگر حضرات اپنے اپنے خیالات دا اظہار فرما چکے ہیں، اور میرے بعد فاضل نوجوان حضرت مولانا اسداللہ صاحب سبحانی اپنا خطاب عام فرمان گے. اللہ والو، رات دا کافی زیادہ حصہ بیت چکے ہے، باوجود اس بات دے میں دیکھ رہا کہ اس دور دراز علاقہ دے اندر انی کثیر تعداد دے وچ کتاب و سنت دے پروانے آدائے اکٹھا ہونا، رل مل کے بیٹھنا، اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما لوے. اے آمین تے سانجی جائیے سارے کیا لو ہاں.
نالے میں انہاں مولویاں چوں نہیں تقریر کردے جاؤ عوام ستی رہے تے واز اتوں لنگدا جائے. میں جگا کے ہلا کے گل کرن دا عادی ہاں. کئی جگہ تے کئی دوست جس طرح کے ہون نہیں مولانا محمد صادق صاحب مینوں فرما رہے سن قرآن زیادہ سنایا جے. میں نہ ہونا بارش ہوندی ہوئے تے بھانڈیاں دا منہ تھلے نو ہوئے تے انہاں نو کی فائدہ ہونا ہے. رحمت دی بارش جنی مرضی پہ جائے جے او رحمت دے قطرے بارش دے قطرے انہاں برتنا دے اندر نہیں پینے تے کوئی فائدہ نہیں. میں قرآن پڑھا تے تسی بھی سر سر چھڈو نہیں نہیں. جنوں قرآن نال پیار ہے محبت ہے وہ اپنے پیار محبت دا ثبوت دے قرآن سن کے. پر جڑے گوڈے پھڑ کے بیٹھے ہو نا چھڑ دیو اللہ دے سہارے تے بہو. اور دوسری بات جدو میری زبان تے آقا دو جہاں سرور کون و مکان ماہ درخشاں حامل فرقاں صاحب قرآن جناب محمد الرسول اللہ اے سارا مجمع نہیں بولیا. میرا عقیدہ ہے کہ اللہ دی عبادت دے بعد پیغمبر اسلام دی اطاعت و فرما برداری دے بعد تو آڈے میرے زندہ رہن دا حق اے وے کہ پیغمبر دی ذات تے درود پڑھیا جائے. اور جن درود نہیں پڑھنا سارے مل کے بولو انہوں زندہ رہن دا حق کوئی نہیں. ہن تساں ثبوت دینا تے بار بار نہ مینوں کہنا پوے نہ یاد کروانا پے. جدو آقا دا نام پاک آئے گا جنہ جنہ پیار جے ذرا اونی آواز نہ بول کے دسو کی کہنا ہے صلی اللہ علیہ وسلم. مینوں پتا چلے گا کی چک دا نام 245 تلونڈی دے قبرستان وچ نہیں آیا. میں جاگدیاں وچ واز کرنا آیا. پروانیوں لو قرآن سن لو. میں پیغمبر علیہ السلام دی اس صفت دا تذکرہ کرنا چاہنا کہ اللہ نے جیڑی صفت 1 لاکھ کم و پیش جیڑے 24,000 نبی آئے نے اور کسے نبی نو نہیں عطا کیتی. جیڑی صفت جیڑا وصف جیڑی خوبی جیڑا کمال جیڑا حوصلہ ساڈے نبی نو ساڈے آقا نو دیتا. اللہ اے لوگ پوچھدے نے تیری توحید دے دیوانے تے تیرے پیغمبر دی رسالت دے پروانے. اللہ یہ لوگ پوچھدے نے نبی دی صفت کیڑی ہے. قرآن سنن نو جی کردا جے بولو ہاتھ کڑے کرو. ہاں ستی ستی قوم ذرا ذرا. اچھا یہ ستے بھی سنتے نے تواڈے پنڈ سنتے ہون گے. اب بولو ستے سنتے بولو تے صحیح یار. جڑا جاگدا ہو تے بولے ستے سنتے یارو. جے ستے نہیں سنتے تے فوت ہوئے بھی ہن شک پہ گیا. اللہ تو سمجھ عطا فرما دے. لو قرآن سن لو تے اپنے کلیجے ٹھار لاؤ. اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم
حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اجی آواز نہیں آئی؟ اچھا جنوں سبحان اللہ نہیں نہ ہوندی وہ انا للہ ہی پڑھ لے، کوشش کرنا جرا کام ویلے تے نہ بولو۔ لقد جاءکم رسول، اینو ایک جگہ تے سیٹ کر دیو، آواز جدو خطبے وچ جڑی سی نا اونوں صحیح کرو۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ کتے میرے اللہ اعلان پہ کر دے میں ربنا وبعث فیہم رسولا منہم، اتے پہلی ایت وچ آیا من انفسکم، ہن جڑی میں پڑھ لگا او دے وچ الفاظ سن لے آجے، اے وقت کیڑا اے کدوں الفاظ کہے گئے؟ رب دے دو نبی نے، ایک باپ ایک بیٹا ہے، باپ دا نا ابراہیم ہے، بیٹے دا نا اسماعیل ہے۔ باپ مستری بن جاندا ہے، بیٹا مزدور بن جاندا ہے، باپ اٹا لانیاں شروع کر دیندا ہے تے بیٹا چک چک کے لے آن لگ پیندا ہے، گارا ڈھون لگ پیندا ہے تے بیت اللہ دی تعمیر شروع ہو جاندی ہے۔ جدوں بیت اللہ پایا اے تکمیل تک پہنچ جاندا ہے۔ آ دنیا دا بھی رواج ہے نا، کئی مستری مزدور انجینئر کاریگر ٹھیکیدار جناب آندے نے اے مالک جی ساڈی مزدوری دے دیو، ساڈی اجرت دے دیو۔ ایک کے مالک کولو آپ منگنا، ایک کے مالک دا آپ عطا کرنا، مالک دا آواز دے کے تے آپ اجرت دینا۔ بیت اللہ بن گیا تے اللہ فرماندے نے اے میرے او نبیو میرے کولو منگو میں تانوں کچھ عطا کر دیواں۔ نبیاں نے بڑا کچھ منگیا، انہاں وچوں ساریاں دعاواں دا ثمرہ، ساریاں دعاواں دا پھل، ساریاں دعاواں دا نچوڑ آ دعا کر دے میں ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اے اللہ انہاں وچ بھیج دے ایک نبی، انہاں دے وچوں اے میرے خلیل تیری دعا قبول۔ اللہ کیویں قبول؟ فرمایا تو بھول گیا میدان میں نادا سی، تیرے ہاتھ وچ تیز چھری سی، اسماعیل دا گلا نرم و نازک سی، تو چھری چلاندا سا، چھری نہیں سی چل دی، تو آندا سا چھری کیوں نہیں چل دی؟ چھری بول کے آندی سی اے خلیل دس تیری مننا یا رب جلیل دی مننا؟ تینوں آندا چلا، مینوں آندا خبردار نہ چلی۔ اللہ تو کیوں روک دیتا؟ فرمایا اس وجہ تو روک دیتا سی اسماعیل دی نسل وچوں میں آمنہ دلال پیدا کر کے وکھانا۔ مصطفیٰ عظمت مصطفیٰ عظمت قرآن مصطفیٰ پروانے ہو سن لو ربنا، اللہ تو انو بیت اللہ دی زیارت نصیب کر دے۔ سارے دا دل کردا جان نو ہولی آندے ہو ہولی، اللہ مکے بھی لے جائے تے مدینے بھی لے جائے۔ اگو رمضان آ رہا نا تے کئیاں نو خوشی ہے تے کئیاں نو نہیں سیاپ ہے۔
کئیاں نو فکر پئی ہے حکے دا کی بنے گا. جانا وہ نہیں ہے جنوں رب سدنا. گل سن لو ماشاءاللہ اللہ سارے نو لے جائے. بابا جی آدھے میں 3 واری گیا ایس کتاب دے اتارن والے دی قسم ہے میں تے اپنی گناہگار اکھاں نال منظر تک کے آیا. اللہ تانوں بھی نصیب کر دے وے. اور میں آنا ٹیکسٹائل ملاں والے بڑیاں بڑیاں وزارتاں صدارتاں والے انہاں نو جانا نصیب نہیں لیکن گنڈیریاں ویچن والے کئی واری ہو آئے نے. کنے کھڑے ہیں؟ کون کھڑدا بولو گنگیو کون کھڑدا؟ ایک دعا کرا آمین آکھو گے سارے. ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو. میں دیکھنا کدا جی کردا کدا آمین ذرا بلند کیا لیا جے. رمضان بھی آ رہی ہے اگو حج بھی آ رہی ہے پتہ نہیں کدی زبان تو آمین نکلی. اللہ قبول کر لے تے اوتھے لے جائے. ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے. جنوں پیارے نہ لوے ذرا سانو لے چل مکے مدینے نو. اور رمضان دا پاک مہینہ ہوئے پہلا مکہ تے پھر مدینہ ہوئے. اور دے کا رحمت دے خزینے نو ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو. اللہ تیرا مکہ شہر نرالا ہے. کئی ایتھے ہی پھیرے پائی پھر دین تے اسی کی آنے اللہ تیرا مکہ شہر نرالا ہے جتے جمعہ کملی والا ہے. نالے جی کردہ زم زم پینے نو. ایتھے کئی بابیاں دے درباراں دے ٹوٹیاں دا پانی پئی پھردا ہے. اللہ مکے مدینے لے جا. اللہ زم زم دا پانی نصیب کر دے. اللہ مدینے دی حاضری نصیب کر دے وے. فرماندے نے اللہ تیرا مکہ شہر نرالا ہے جتے جمعہ کملی والا ہے. نالے جی کردہ زم زم پینے نو ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو. اے نبی دعا کر دے میں اے میرے آقا دی آن تو 4000 سال پہلا اے دعا کی تھی پھر اللہ نے قبول کی تھی. اللہ نے میرے نبی آئے کنج آئے. اللہ فرماتے نے کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون. اجے نہیں سمجھے ایک مقام اور سنو. اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. جیڑا میں
मैं मुकाम शुरू ते पढ़िया। अल्लाह फरमांदे ने लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम, और मैं नबी भेज दिता तुहाडे विच तुहाडीआं जानां चो। अल्लाह इहदी की वजह फरमाया जेड़ा जेड़ी जिनस विचों होएगा ओनू उस जिनस नाल प्यार होएगा, ओ गैर जिनस दा होएगा ओदे नाल प्यार ओनू नहीं होएगा। ये तुहाडी जिनस विचों आएगा तुहाडे नाल प्यार करेगा। नबी दे दिल ते ये भी गल बड़ी गिरा गुजरदी है कि तुहानू कोई दुख पहुंचे, तुहानू कोई कंडा भी लग जाए, नबी नू ते ओदी भी तकलीफ महसूस हुंदी है, क्योंकि मेरा नबी इंज करके आया। अजीजुन अलैहि मा अनितुम हरीजुन अलैकुम हरीजुन अलैकुम। और मेरा नबी इस गल दी हिरस रखदा सी, इस गल दा तमा रखदा सी, इस बात दी ख्वाहिश रखदा सी, इस बात दी आरज़ू रखदा सी, इस बात दी तमन्ना रखदा सी अल्लाह फला भी मुसलमान हो जाए, अल्लाह फला भी मुसलमान हो जाए, अल्लाह फला भी मुसलमान हो जाए, अल्लाह फला भी मुसलमान हो जाए। परवानी और सीरत दियां किताबां च लिखे है जेड़ी जगह ते काबतुल्ला इत्थों ताइफ दी बस्ती है 60 किलोमीटर दे फासले ते, किन्नी 35-36 मील सफर बनदा। आ पिंडा दे जेड़े मील गिनी दे पुराने मील 35-36 मील। मेरा नबी को वोट नहीं मंगन गया, मेरा नबी कोई अपनी चौधर वास्ते नहीं गया, मेरा नबी अपनी जात वास्ते नहीं गया, मेरा नबी गया पैदल गया। 35 मील का सफर पैदल तय किया। एक नाल ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु, मेरे आका पहुंचे ना जदों 3 सरदार ने उथे, एक नूं मेरे आका आंदे ने मैं अल्लाह दा नबी आ ते तू कह दे ला इलाहा। देखिया जे कोई फड़ के ना लै जे तुहानू, हौली आख्या जे हौली जे ला इलाहा, उची कह दियो हाँ ला इलाहा। और जिन्ना रब उच्चा होंदी उची कह दियो ला इलाहा इल्लल्लाह। ए आंदा रब ने नबी तेनू बनाना सी जिदा प्यो भी कोई नहीं ते मां भी कोई नहीं। तौबा अल्लाह मेरी तौबा, रब नू तू यतीम ही लब्बा था जा मैं नहीं मनदा। दूजे कोल गए मेरे आका आंदे ने क्या दे ला इलाहा इल्लल्लाह। आंदा रब ने नबी तेनू ही बनाना सी जिदा अपना घर ही कोई नहीं। और तेरा सोने दे चांदी दा महल हुंदा मैं तां तेनू नबी मनदा, जा मैं नहीं मनदा। तीजे कोल गए मेरे आका आंदे ने क्या दे ला इलाहा इल्लल्लाह। ए आंदा पहली ते गल मैं तेरे नाल गल ही नहीं करनी चाहता, तोबा अल्लाह मेरी तोबा। दूजी गल है जे तू वाकई नबी है ते एडा गरीब मिसकीन यतीम मिसकीन जिदा घर बार ही कोई नहीं ओनू मैं किवें मन्ना। इन्ना इत्थे ही बस नहीं कीती, इन्ना की कीता, इन्ना किराए दे गुंडे मंगवा के बदमाश लुटेरे मंगवा के उन्हां दियां झोलियां च वट्टे पा दिते, मेरे पैगंबर दे मगर ला दिता ते आवाज़ें की करते ने या दीवाना की तो आ गया, मजनून की तो आ गया, अस्तगफिरुल्लाह, पागल पता नहीं कितों साडे इलाके च आ गया, साडे
साडे मबूदा दी तौहीन करन आ गया। ओ नबी जी दी अज दी उमर दी कसम रब खांदा, अल्लाह फरमांदे ने ला मरूका इन्नहुम लफी सकरातिहिम यामहून। ओ रब जेड़ा रब इस नबी दे चेहरे दियां इस नबी दियां जुल्फां दी कसम चुकदा, अल्लाह दिन वज़ुहा वल्लैली इज़ा सजा। फिर क्या देगा उन्हां ज़ालिमां इन्ने पत्थर मारे कि खून सर तो चलदा चलदा पैरां दियां तलियां तक पहुंचया। ते जेड़ी जुत्ती मेरे आका ने पहनी है ये पैरां दियां तलियां ते उस जुत्ती दे तले नाल खून जड़ा ये चिमट जांदा है, खून जम जांदा है, जुत्ती नहीं लैंदी। जख्मां दी शिद्दत मेरे आका बेहोश हो जांदे ने ते जैसिया भी कंधियां ते चुक लेंदा ते लैके आया ते अगे आया ते एक बाग आ गया, बाग विच मेरे आका नू लटाया ते गल सुनो मैं आना हुन्ना और 245 चक तलवंडी दे रहन वाले हो किस्मतां वाला कुरान सुनदा, बदनसीब कुरान सुन सकदा नहीं सुन सकदा। मेरे आका नू होश आया ते सामने जिबरीले अमीन खड़ा ते जिबरील अर्ज करदा या नबी अल्लाह सोनिया जे इजाजत देवो इन्हां नू उठा के ले जाइए, अध आसमान तो उल्टा के सुट दईए, इजाजत देवो दो पहाड़ां च रख के पी दईए, इजाजत देवो समुंदर च उल्टा दईए, ए सोनिया इजाजत दियो तेन इस तो नबूद करके रख दईए। उधरों मेरे आका होश विच आउंदे ने ते मेरे आका कुरान पढ़ते ने। की पढ़ते ने? बोलो की पढ़ते ने? मेरे आका पढ़ते ने कुल ऊहिया इलैया अन्नहुस्तमा नफरुम मिनल जिन्न फकालू इन्ना समिअना कुरआनन अजबा। यहदी रुशद फामन्ना बे। कोलों दी एक जिन्ना दी जमात पे गुजरदी है। किन्ना दी वेख्या जे बोलिया ना तुहानू फड़ के ना ले जाए किते चंबड़ ना जान। किन्ना दी जिन्ना दी जमात गुजरदी है भाई आका मेरे कुरान पे पढ़ते ने ते आंदे ने इन्नी प्यारी आवाज कदी नहीं सुनी, एवें दा कलाम कदी नहीं सुनिया। आओ हाँ जरा सुनिए ते सुनिया ना जदों भाई गुलजार साहब गल सुन वाली, जदों उन्हां कुरान सुनिया ते की आंदे ने पहली बारी सुनिया, सारे बोलो पहली बारी सुनिया ते आंदे ने वलन नुशरिका बिरब्बिना अहदा। तर्जमे दी नहीं तो समझ आई, नसीबों की गल हुंदी ना ते सारियां नहीं समझ आउणी। वलन नुशरिका बिरब्बिना अहदा आंदे ने असा अज कुरान सुनिया, अज दे बाद असी वादा करने कि रब नाल शिरक नहीं करांगे। भी सारे आखो हा रब नाल शिरक, अजे हौली आखिया जे हौली, रब नाल शिरक नहीं करांगे। वलन मुशरिका बिरब्बिना अहदा। मेरे आका नू होश आया ते जिबरील आंदा सोनिया इजाजत दियो। जैद आंदा ए आका इन्हां वास्ते बददुआ कर देवो। आका फरमांदे ने जिबरील जो मैं कहां रब मन लेगा। ते जिबरील आंदा महबूबा कह के ते वेखो, कह के ते वेखो। ओ नबी
جیڑا اکھ اٹھائے تے اللہ قبلہ تبدیل کر دے وے، جے رب او نبی ہاتھ اٹھائے تے رب قسمت تبدیل کیوں نہ کرے؟ آقا انہاں واسطے بد دعا کرو، زید آندے نے میرے آقا نے انج کر کے ہاتھ چکے، زید نے سمجھے آقا بد دعا کر لگے نے تے الفاظ سونے دے پانی نہ لکھن والے میرے آقا دل انی لم اباس لانن ولیکن بوئستو رحمتا ودائیا اللہم اہدی قومی۔ ہے کسے دا حوصلہ اور کسے پیر فقیر دا، کسے وزیر مشیر دا اور کسے صدر جنرل دا، کسے اور نبی دا، کعبہ دے رب دی قسم ہے جویں دا حوصلہ میرا دے لال دا کائنات وچ ہور کسے دا ہو سکدا ہی نہیں۔ تکبیر، شان رسالت، مسلک اہل حدیث، خطیب پاکستان حافظ عبدالروزہ چتنی، پروانیوں میرے نبی دا حوصلہ ماشاءاللہ یہ لگتا اج ہی مشرف کلو آیا جویں دا میرے نبی دا حوصلہ ہور کسے دا گج کے بولو نہیں۔ آقا دینے اللہم اہدی قومی فإنہم لا یعلمون۔ ترجمہ کی ہے اللہ اینا میرے مقام نو سمجھیا نہیں، اللہ اینا میری شان نو جانیا نہیں، اللہ اینا میرے مقام نو پہچانیا نہیں، اللہ اج نہیں تے ہو سکدا آن والیاں اینا دیاں نسلاں ہی او مسلمان ہو جان۔ حاجیاں نو پوچھو اج او ہوئی طائف دی وادی ہے اور جتھے برف باری بھی ہوندی ہے اور جتھوں پھل آوندے نے مکے تے مدینے دیاں مارکیٹاں تے آوندے نے، 5 ویلے اوتے اذان ہوندی ہے اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ۔ اے کیوں اذان ہوندی ہے؟ عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ تے ترجمہ بابا جی پتہ کی کر دے آکان دے نے پتھر مارن والے یارا ایتھے اسی تے آنے لیاؤ آنڈیاں گوانڈیاں نو بھی سد کے شریکہ برادری اینو پتہ لگے متھا کدے نہ لایا پر میرا نبی آندے نے پتھر مارن والے یارا کدی میرے وال آوے قسم خدا دی سینے لاواں کدی نہ دوزخ جاوے پتھر مارو گالی دیو پتھر مارو گالی دیو پاویں بجاؤ تالی میں اس چمن دا رکھا میں اس چمن دا والی میرا نبی اتنا حوصلہ لے کے آیا سنو نا ذرا گل سن لو ایک دن دا وقت ہے حضرت ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ آئے چہرے دا رنگ اڈیا تے پریشان نے آقا فرماندے نے اور پروانے کی گل ہے بڑا حیران پریشان ہے فکر مند ہے سنیا کی دساں جے ادھر آقا ہے تے ادھر مائے جی ادھر مائے تے ادھر محمد صلی اللہ علیہ وسلم ابو ہریرہ گل دس سونے اج اپنی ماں سامنے تہاڈا نام لیا
تے میری ماں نے تانوں مندا بولیا، میری ماں نے شکیل الفاظ استعمال کیتے نے، تے میرے آقا فرماندے نے پروانیا مندا نے مینوں بولیا، پریشان تو ہو گیا۔ سونے محبت جو ہوئی، محبت ایمان جو ہویا، آئی یاری نبی نال، آئی وفاداری نبی نال، آ پیاری نبی نال۔ آقا دے نے اے ابو ہریرہ پریشان نہ ہو، تو دس مینوں کی کرنا چاہیے؟ تیری ماں تے گالیاں کر دیے، دس مینوں کی کرنا چاہیے؟ اج دا ہوندا تے آندا سر پاڑ کے آیا کہ نہیں، پونجی آ گیا، کوئی لت بانی توڑ کے آیا، کچھ کر کے آندا ہے، ایویں آ گیا۔ تے میرے آقا آندے نے ابو ہریرہ دس میں کی کراں؟ سونیا میری ماں واسطے ہدایت دی دعا ہی کر دے۔ وہ کسے مولوی نے مسیتوں کڈ کے تے اودے کولوں دعا کرواؤ ہاں بھلا، آکھے گا اللہ پٹھے ہی کر دے انہاں نوں۔ آفت جی حوصلہ میرے نبی دا، آکو حوصلہ ساڈے، جڑا مندا اچھی بولو حوصلہ ساڈے، حوصلہ میرے پیر دا، اور کسے پیر ہور دا اے حوصلہ ہو سکدا؟ پیر تے نال منجی تے نہیں بہن دیندا۔ تے میرا نبی آندا ہے آ تینوں سینے لاواں، اور پھر میں کیوں نہ کہاں میرے پیر دی مثال دا تے آیا کوئی نہ۔ ہولی آندے ہو، ہولی دگا کر دیو میری بری، میرے پیر دی مثال دا تے آیا کوئی نہ۔ چن توڑ جو دکھاوے اشاریاں دے وچ، میرا نبی پبے انج نبیاں ساریاں دے وچ، چن جویں پبدا اے تاریاں دے وچ۔ اچھی کہہ دیو ایک باری پھر ذرا، جنوں اس پیر نال پیار ہے، جیڑا اس پیر دا مرید ہے، وہ سن کے طرف جائے، لہلہا جائے، اور وہابی دے بیٹے دی زبان تو سن، یزدانی شہید دے روحانی پرزاز تو سن، نبی دی شان سن لے، اپنے سینے پہ نوٹ کر کے لے جا۔ میرا نبی پھبے جن نبیاں ساریاں دے وچ، چن جویں پھب دائے تاریاں دے وچ، میرے پیر دی مثال دا دے آیا کوئی نہ، چن توڑ جو دکھاوے اشاریاں دے وچ۔ ابو جال آکھے دس میری مٹھی وچ کی، روڑا دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ۔ ابو جال آکھے دس میری مٹھی وچ کی، روڑا دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ۔ او بے ایمان نے پھر نہیں منے، ایک سانو بھی اوویں دا ٹکریا سی پرسوں چوتھی لتھا مگروں۔ اللہ کوئی نیک دینی ہونی، تہاڈا نہیں دل کرتا، اللہ کوئی نیک دیوی، اللہ عمر دے منن والا دیوی۔ ابن خطاب دیاں پھر لوڑاں پی گئیاں، پئیاں نے کہ نہیں؟ میرا عمر عمر او عمر جڑا مسجد نبوی چ بیٹھ کے زمین تے درا مارے، کیسر و کسرا دے حکمران اپنے تختاں تے کمب جان۔ میرا عمر او عمر جڑا خط لکھے تے دریا چل پوے۔ میرا عمر او عمر خدا دی قسم جڑا 44 لاکھ مربع میل دا مالک ہے تے رات نو کلے آئی گشت کردا، اینو آکھو حلال دیا تو کلا نکل کے ویکھ، سویر نو تیرا پٹاکا نہ چلیا ہویا۔ اللہ اللہ
ساڈے حال تے رحم کر کے نیک حکمران عطا کر دے. فرمانے وہ آقا آندے نے ابو ہریرہ تیری ماں واسطے دعا نہ کر دئیے سونیا اور کی چاہیے. میرے آقا آندے نے اللہم اہد ام ابی ہریرہ اللہ ابو ہریرہ دی ماں پاویں مینوں گالیاں کڈ دی ہے پاویں مینوں مندا بول دی ہے پاویں ثقیل الفاظ استعمال کر دی ہے اللہ تو ابو ہریرہ دی ماں نو ہدایت دے دے. میرے نبی نے دعا والے ہاتھ تھلے کرنے شروع کیتے. ابو ہریرہ آندے نے میں دل چ سوچیا ابو ہریرہ اج ویکھنا اے وے تو دروازے تے پہلا پہنچنا نبی دی دعا تے پہلا پہنچ دیئے. آندے نے میں دوڑ لائی جنہ میرے کولو دوڑیا جاندا سی میں انہاں دوڑیا جدوں میں دروازے تے پہنچیا اگوں بوا بند کنڈی لگی میں دروازے نو دستک دتی بوا کھڑکایا کنڈی کھڑکائی اندروں آواز آندی امن دکل باب بوئے تے کون ہے. میں آکھیا میں ابو ہریرہ تے جدو گئے نے ادو ماں گالیاں کٹ دی تے انہاں دیے وے پترا ذرا ٹھہر جا نہیں سمجھے او ہن لے جائی بدل گیا الفاظ ہی بدل گئے. آندی وے پترا ٹھہر جا. ابو ہریرہ آندے نے میں آکھیا اوے ابو ہریرہ تو دروازے تے بعد تے پہنچے ہیں نبی دی دعا عرشاں تے پہلا پہنچ گئی ہے. نبی گر ہو تو ایسا ہو پیمبر ہو تو ایسا ہو جدے بارے کہن والا کہہ گیا آنکھوں تو سنا دیا. اللہ میرے بابا جی محمد حسین شیخو پوری دی قبر منور کر دے. اجے سارے نہیں بولے. ہم محبت کے یوں جس نے بابے دے یار نہیں اجے بولے. ہم محبت کے یوں جس نے دریا بہائے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بچھینا جو سر لینے آئے. محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بچھینا جو سر لینے آئے. یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھا کے جو اور جواہر لٹائے. اور خوشی اپنی اوروں کے غم میں بلا دی. آخو سبحان اللہ. اور خوشی اپنی غیروں کے غم میں بلا دی. دیا درد جس نے اسے بھی دعا دی. ایک اور اٹھیا وہ آندا کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاون خدا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہوئے. جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھریاں چاوے میرے تواڈے جا ہوے تے اپنے کار نو لے کے بھج جاوے آکھے لبدا پھر ہن. جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھریاں چاوے دعاواں نال بخشاوے شرافت اے ہو جئی ہوئے. فرماندے نے نبی مقتدی ہون امامت اے ہو جئی ہوئے. لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہوئے. شان مصطفیٰ مقام مصطفیٰ پیغام مصطفیٰ. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آندے نے میں گھر پہنچیا
تے بوا بند اندروں پانی دے ڈگن دی آواز آندی ہے برتن کھڑکن دی آواز آندی ہے میری ماں نے غسل کیتا کپڑے بدلے آئی آ کے بوا کھولیا کنڈی نو ہاتھ پایا نال آندی ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن اگے کی ہے ذرا سارے بولے آج ایک مسئلہ حل ہو جائے محمدن نہیں محمدن نورہ ورسولہ ٹھیک ہے اور ٹھیک ہے آندا ہاں جی یہ ہر گل ہی وکری محمدن اب تسی بھی نا مولوی دے کول کوئی نہ کوئی ایٹم لب کے باندھے محمدن عبدہ اے نہیں آکھیا ورسولہ وعبدہ رب نے کہہ دیتا پہلا عبد مننا پائے گا بعد وچ رسول مننا پائے گا جیڑا عبد دا منکر ہوئے گا او دی رسالت دا منکر ہوئے گا جیڑا عبد نو مننے گا او ہوئی رسالت نو مننے گا نعرہ تکبیر عظمت مصطفیٰ پروانے ہو گل سمجھ آئی جے کہ پہلی بھی گئی جے عبدہ ورسولہ پتہ ہے لگا جنی دیر تک کہ گواہی نہ دے میں گواہی دینا محمد صلی اللہ علیہ وسلم او دے بندے نے تے او دے رسول نے آ گل پلے بن لے آ نور بشر دی گل ہی مک جائے گی مسئلہ حل ہو جائے گا میری گل سن لے ذرا ماں کلمہ کیوں نہ پڑھ دی آواز آندی ہے عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم سبحان اللہ میرے آقا گئے مدینے اللہ تو انو ہی لے جائے میرے آقا نے آکھیا فلاں بندہ وہ جتھے لبے انہوں مار دیو وہ دین نو بڑا نقصان پہنچاندا ہے اپنی ذات بارے کسے کولو بدلا لیا صحابہ نو نہیں پتا جڑے بندے نو پھڑ لیا اوہی ہی بندہ ہے صحابہ نو نہ پتا لگا کہ اوہی بندہ جدے آرڈر جاری نے پھڑ کے لیا کے مسجد نبوی دے سامنے بند دیتا ایک صحابی جا کے آندا ہے یا نبی اللہ ایک بندہ پھڑ کے لے آندا ہے تے مسجد نبی دے تھامنا بنیا تے بندہ چودھری ٹائپ اپنے پنڈ دا سردار اپنے علاقے دا سردار اپنے قبیلے دا سردار اچا لما جوان ہے میرے آقا فرماندے نے میں آؤنا میرے آقا آئے ویکھیا اچا لما نوجوان تھامنا بجا ادھروں میرے آقا ٹردے آ رہے نے ادھروں میرا فاروق بھی نیڑے نیڑے ہوندا آ رہا سو یار ہوئے انج دا آکھو یار ہوئے دے اور ساڈے گجرالے نا کارخانے دا مالک تے دا نوکر کارخانہ بند کر کے تے باہر نکلے وہ باہر ایک بندے نال لڑائی ہو پئی مالک تے او بندہ لڑی جان تے جڑا سی نا کاریگر کول کھلو رہا واہ واہ ایک دوسرے نہ لائیاں جدو آپ ہی تھک گئے نا تے چھڑ دیتا بندے چھڑا چھٹو دیتا وہ ادھر ٹر گیا تے وہ مالک تے نوکر ادھر تو ٹر پے وہ مالک آندا ہے تو بڑا بے حیا ہے واہ حیا تے میں اودے نال لڑدا رہا تے تو چپ کر کے کول کھلوتا رہا آندا انہیں مینوں کیڑی گال کڈی سی تینوں ہی کڈی سی ایویں تے یار نہیں ہونے چاہیے کھان پین نو سب تو اگے تے جدو کتے جان دی واری ہے مولوی صاحب تسی ہو آو تے مینوں آ کے دس دیا اور میں جمعہ پڑھایا تے جیلے ٹر گیا پھڑ کے لے گیا مینوں جیلے مینوں آخر کے پوچھ دے نا کیویں آیا ایک آندا میں بندے ٹرالی پوری مار کے توبہ اللہ میری توبہ ایک آندا میں پٹھے وڑدا سا پیا دوجا آندا میں چوری چ آیا میں ڈکیٹی چ آیا میں لڑائی چ آیا مینوں آندے نے مولوی جی تسی میں کیا میں جمعہ پڑھا کے آیا
پھر جمعہ پڑھا کے میں کہا گھوم جو لا دیا دی میں جدو واپس آیا نا جیلو تو کئی میں آن کے ایک دو ٹیلی فون کیتا میں کہا السلام علیکم کہ آ گئے ہو میں کہا تسی تے آکھیا جی اوتھے ہی رہے ایویں دے بھی کئی ہوندے نے میرے آقا آئے میرے آقا قریب آئے تے عمر بھی آ کے کھلو گیا میرے آقا آندے نے کیف حالک یا سماما اوے سماما اکھاں تے اتا کر میرے ول ویکھ آندا تیرے چہرے نال برا چہرہ نظر نہیں آوندا توبہ اللہ میری توبہ میرے فاروق دا ہاتھ تلوار دے دستے تے کپ کپا رہی ہے اکھا نبی دے چہرے تے نے نبی دا اشارہ ہوئے ایدی گردن اڑا کے نبی دے قدمہ چ رکھ دے وہاں میرے آقا عمر وال ویندے نے تے میرے آقا اکھا اکھا چ سمجھاندے نے بندہ چودھری پلے پہ گیا ہے تے چودھریاں دی بولی اللہ ہی کرے منہ چوں نکلے نہیں تے وکھیوں ہی نکل دیئے اے وکھیوں گل پہ نکل دی ہے اے آندا تیرے شہر جیا برا شہر نظر نہیں آندا تیرے چہرے جیا برا چہرہ نظر نہیں آندا فاروق آندا سونے آئے اجازت دیو اشارہ کرو تے دی گردن اڑا دیواں میرے آقا فرماندے نے اینو ذرا رہن دیو اینو ذرا رہن دیو اج دا ہوندا تے آندا اینو ڈکو توری والے کمرے چ کلو سنا دے پچھلیاں نو انہوں پتا لگے بندے نو گل کرن دی جاج دسی دی حکا پانی بند کر دیو پر میرے آقا فرماندے نے سنی تے طرف جائی آقا فرماندے نے او اینے گلاں میرے نال کیتیاں نے تے روٹی بھی میرے گھروں آئے گی تے میری ڈاچی دا دودھ چو کے پیایا جے ہے حوصلہ میرے نبی جیا کسے ہور دا نہیں میرے آقا علیہ السلام نے کہا 7 روٹیاں سویرے تے ایک دونا دودھ دا او دتا روٹیاں بھی ساریاں تے دودھ بھی سارا شام نو پھر 7 روٹیاں تے دونا دودھ دا او روٹیاں بھی تے دودھ بھی ہضم اگلے دن پھر اوویں شام نو پھر اوویں تیجے دن پھر اوویں شام نو پھر اوویں تے میرے آقا علیہ السلام آئے تے بابا جی دی بولی جے سناوا بابا جی آندے نے حضرت فرمایا 10 مرضی کی تیری اللہ لے آندا تینوں قید وچ میری پیش نہ جانی ہن کی تیری دلیری تیرے نل کریے کیویں گل وہار دی چوک مدینے والے سبحان اللہ کہندے جایا جے ذرا تیسرے دن سرور بیندے آکول نے کیویں سماما تیرے او کوڑے جے بولنے اتاں تے ویکھ اکھیاں کیتی ان بولنے اے شہر مدینہ جتھے رحمت غفار دی چوک مدینے والے اندر دشمن نال جو دشمن کر دے تسی کرا دیو دیر نہ لاؤ میرا لہو نہ سکا دیو مارو تلوار جائے جان سردار دی چوک مدینے والے آندا جے قتل کر دیو گے تے لگا نہ سمجھیا جے کنڈ ننگی نہیں قبیلہ بدلہ لے لوے گا جے چھڈ دیو گے نک وڈا نہیں احسان دا بدلہ دے دیاں گا احسان فراموش نہیں میرے آقا دے نے صحابہ ایدیاں رسیاں کھول دے وہ ہائے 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 ایدیاں رسیاں کھول دے وہ ویدیو دی تے طرز آیا سرکارانو بابا جی سمسام
اللہ تیری قبر منور فرمائے. بابا جی نے اپنی بولی جو پتا کی آخنا اور زد اودی تے طرز آیا سرکارانو زد اودی تے طرز آیا سرکارانو چھڈ دیو اس نو حکم دے دتا یارانو کرانو جاوے ملے دوستاں یارانو مارن سرداران آئی رسم سردار دی چوک مدینے والے. آقا نے کھول دیتا اے نکلیا مسجد چو ایک میل دے فاصلے تے آیا اگے باغ اوتھے ایک کنواں اوتھے کھلو کے ہن سوچا دڑامدا دشمن تے انج نہیں کوئی رحم کمامدا میں کردا رہیا سختی پر او نرمی وخامدا اے خلق گواہی دیندا احمد سچیار دی چوک مدینے والے. اللہ سانو بھی اتوں دی حاضری نصیب کر دے. قرآن میرے ہاتھ میں میں تان نہیں کر لگا تشریح نہیں کر لگا. میں گیا جدو مدینے میرے نال سیالکوٹ سائڈ دے ساتھی سن وہ زیارتاں وغیرہ واسطے گئے آدھے حافظ جی تمہیں ایک گل سنائیے ساڈے پنڈ دا ایک بابا سی انہیں روز آخنا ایک وار بلا لے مدینے تے پھر پاویں جان کڈ لئی ایک وار بلا لے مدینے تے پھر پاویں جان. انہاں لوکاں آخیا بابے دا پتہ نہیں کنا کو دل کردا جان نو. سارے پنڈ نے چندہ کٹھا کر کے شناختی کارڈ بنوایا پاسپورٹ بنوایا عمرے دا ویزا لوایا ٹکٹ لے کے تے بابے ہرن جہاز تے بایا تے گھل دیتا مکے. حاجیاں نو پتہ مکے دی آب و ہوا گرم تے مدینے دی بولو ٹھنڈ نہ لگ جائے مدینے دی ٹھنڈی. اکثر تسی حساب لاؤ ملتان ڈیرا غازی خان جاؤ تے گرمی پنڈی اسلام آباد وال جاؤ تے سردی درجہ حرارت سے فرق پی جاندہ ہے. نزلہ زکام ہو جاندہ ہے بندہ بیمار ہو جاندہ ہے بخار ہو. وہ بابے ہری مدینے جا کے بیمار ہو گئے تے بابے ہری آکھن مینوں چھیتی چھیتی واپس کر لو مینوں چھیتی چھیتی کر لو پتہ نہیں میں مر کدو جانا ایتھے نہیں مرنا سارے بھابی رہندے نے. یا اللہ تیری تقسیم مکے بھی بھابی تے مدینے بھی بھابی. سبحان اللہ سبحان. تے گل سن لو آقا نے کھول دیتا چھڑ دیتا سوچ کے مڑیا پھر مسجد وال آمدا ادب تھی آگے سلام سنامدا خیر نال آیا سونا نبی فرمامدا کہندا نہیں جان دیندی ہائے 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 کہندا ساری تقریر دا نچوڑی نبی دا حوصلہ ہی نبی دا اخلاق ہی ایک واری مصطفیٰ دا چہرہ ویکھ لیا کہندا نہیں جان دیندی کشش سرکار دی تے آندا کی ہے کلمہ پڑھاؤ منو کر لو مرید جی اللہ سچے دی مننا سچی توحید جی تسی او سچے نبی ہوئی دلوں تائید جی قسم خدا دی نائی گنجائش نکار دی چوک مدینے والے. کلمہ پڑھیا مسلمان ہویا مکے گیا کتھے تو مکے والے آکھیا سماما آ رہا انہاں جگہ چھڑ دیتی یہ احسان بڑے نے گلا ہوندا اگا ودے ملن واسطے آندا نیڑے نہ آیا جے تسی مشرک ہو تے میں نبی دا غلام بن گیا ہوں تے نال پتہ کی آندا ہے دسا کی آندا ہے دسا آندا نبی دیاں جتیاں وچوں کنک ہاتھ آوے گی آندا نبی نو دکھ دیو نبی نو تکلیفاں دیو تے گلا میرے علاقے دا کھاؤ اے ہو ہی نہیں سکدا اسی کھانے بھی اوتھوں دا واں تے سن بھی اوتھے ہی لانے ہاں غیبتاں بھی اوتھے ہی کرنے ہاں چگلیاں بھی اوتھے ہی کرنے ہاں نمک حرامیاں اوتھے ہی کرنے ہاں. اللہ بچا کے رکھے اللہ
سماما دیا جیڑا ایمان ہے اللہ او دے نقشے قدم تے چلا دے. کون سماما؟ آندا گلا بند کنک بند. وہ کہن لگے چلو مدینے چلیے. وڈیرے بہ کے آندے نے کیڑا منہ لے کے جانا جی؟ آندے نے خط لکھو. خط لکھیا جے دانے آ گئے تے عزت رہ جائے گی، جے نہ آئے تے ذلیل ہون تو بچ جاواں گے. تے کی آندا؟ آندا نبی دیاں جتیاں وچوں ہن کنک ہاتھ آوے گی، قوم کفار دانا ایک نہ کھاوے گی. ہوے گا اوویں جویں سرکار فرماوے گی، چلے گی مرضی ہن مدنی سرکار دی چوک مدینے والے. قید پہ گیا، بھوکے مرن لگ پے. خط لکھیا میرے آقا وال خط لکھیا تے میرے آقا نے خط پڑھایا. تے جدو خط پڑھایا خط سنیا میرے آقا زارو کتار رو پے. کیوں نہ رہوں گے؟ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. میرے آقا آندے نے قلم لے آؤ، سیاہی لے آؤ، کاغذ لے آؤ، سماما نو خط لکھو. تے سماما والے جڑا خط لکھیا بابا جی دا ترجمہ کردے نے. آقا کی آندے نے؟ اور سماما بتاں دے مجاور پاس کعبے دے ڈیرے نے. نبی میرے دا حوصلہ. رانا ذوالفقار بھائی گلزار صاحب گل سن والی، بڑے بڑے حوصلے والے ماما نے جمے نے، پر سارے حوصلے والے مصطفیٰ دی جتی دی خاک تو مار دیوا. ایویں دے حوصلے والا کوئی نظر آ سکدا؟ نہیں آ سکدا. میرے آقا آندے نے سماما ابتاں دے مجاور پاس کعبے دے ڈیرے نے، پاویں نے کافر او پر داد کے میرے نے، پاویں نے کافر پر او داد کے میرے نے. رب دے گوانڈی ڈاڈے بھوک آویڑے نے، بہتا نہیں غصہ چنگا عادت ابرار دی چوک مدینے والے. سماما نے خط پڑھیا تے زارو کتار رو پیا تے زبان تو آندا واہ نبیا اے حوصلہ تے تیرا ہی حوصلہ ہے. اللہ سانو اس نبی دے نقشے قدم تے چلا دے. یار زندہ صحبت باقی میں الفاظ اکتفا کردا ختم کرنا.